تستدعا بر حجت خدا اللہم کن ولیک الحجت من الحسن صلوات قالا وفی حاضر سات وفی کل سات من سات لیل والنہار ولی وحافظ وقائد وناصر این حتی تسکنہ ورزقات ان وتمتع فیہا طویل یا رب صلی اللہ محمد وآل محمد یا صاحب زمان ادرکنی یا صاحب زمان ادرکنی فی سبیل دعا ہے خالق علم یزل تمام آزاداراں دا قدم قدم تے ٹرایا عبادت شمار جتنے آزادہ ٹورایو خالق کائنات تھوڑے گھراں تے اپنے رحمتاں دا نزول فرما مولا بانیان دی توفیقات اضافہ فرما نہ دے جتنے مرحوم ان ٹور گئے ذکر تے صدقہ درجات بلند فرما صدقہ امام حسین علیہ السلام دی عظمت دا یہ جتنے آزادہ ٹورائن پردچ میرے ماما بہنہ مرشزادیاں اس سال سارے آزاداراں کو کربلا و شام دا زوار بنا انہاں کو جھا دکھا جت بھیرا کسدار ہے 70 قدم دی ویتھے میری سینے دھنمار میرے چونڈیاں دا تصاویر حسین سارے آزاداراں کو کربلا و شام دا زوار بنا صدقہ امام حسین علیہ السلام دے اون سونے بچڑے دی جوانی دا جن دے لاؤن دے بعد میرے امام سجے کھبے ہاتھ مار کے دے اکبرہ میری دید مک گئی ہے میری قوم دے جتنے جوان ہن زندگی اندراز فرما بہنہ نو نصیب تھی ون انہاں دے بہنی انہاں نو پلو بدھن قسمت حسین بادشاہ دی دھی دی جری آنکھیں اکبراں لے آسیں جڑے تیرے پیران دے نشان ہی مٹوے سن میرا مالک خالق صدقہ امام حسین علیہ السلام دے عظمت دا ساری لکھاں تے کروڑاں دھکا دعا سارے وارث حقیقی حجت خدا امام زمانہ شہنشاہ دے جل ظہور فرما سا کچھ قابل بنا کیسا پہ شہنشاہ دے متھے لگ سکیے انہاں سارے دویں دی قبولیت واسطے بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری بلند تر صلوات کوئی ذاکر دعوی نہیں ٹائم میرے مرشد ہوں ہاں انہوں دی کمال مہربانی نہ اپنے ٹائم چوں میں کو ٹائم دیتا ہے وہ ذاکر نہیں جرا واقع شناس نہیں میرے تو بات علامہ صاحب اور میری عزت علویر میرے تو ہر لحاظ تو بہتر ممبر حسین تی تشریف فرماہن ایک سونی جی سلوات پڑھو منوکر شبیر شروع کرا سے ماشاءاللہ ڈھیر سارے جمعہ اچھی جی سلوات پڑھو سے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین مرشد ذات الصلوات الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وآل الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقان الحميد بسم الله الرحمن الرحيم صلوات يا أيها الإنسان ما غرك
بربک الکریم صلوات از کاریا داشت میرا گئی جریا دی پرایا مل گئی بسم اللہ نوکر لکھواری اکھا داشت میرا گئی جریا دی چادر لٹ کے دلے بھیڑ وڈی پرددار بسم اللہ نوکر لکھواری اکھا نوکر داشت میرا تنہا تو وطن یاد آیا پانی بجام نظر پڑی تو ہر تشنا دہن یاد بسم اللہ نوکر لکھواری اکھا پانی بجام نظر پڑی تو ہر تشنا دہن یاد آیا لے کے ہر چیز مدینہ سے چلی تھی بی بی بھائی کی لاش پہ پہنچی تو کفن یاد آیا بھائی کی لاش پہ پہنچی تو کفن یاد آیا تات پیا پردان نہیں دیگر ڈھلی ہے بی بی آلیہ دے اور ڈھلی سر تو پاک ردائے ویلے آن دی امڑی کو آیا یاد ابا اس بھرا نوکرہ بسم اللہ ویلے آن دی امڑی کو آیا یاد ابا اس بھرا نوکرہ بسم اللہ نہیں دی گردائے او ویلے آن دی امڑی کو آیا یاد ابا بھرا نوکر ویلے آن دی امڑی کو ممنا آیا یاد ابا بھرا نوکر کرموتے پردہ اکھیش میرے کو جائی دکھی آئے اکبر دے شہر جمیں کو قتل جاگر میڈی لٹ نہیں گردہ اکبر دے شہر جمیں کو قتل جاگر میڈی لٹ نہیں گردہ غلام شبیر کلور کوٹی صاحب دے اوہ تھے ہی پڑھ دے ہوندے ڈی ڈاوی دے ڈھل دیا تائیے اور بھیڑی آس بھرات رہیا اور چڑھایا آس بھرات ہی ختم گئی آکول سجا دے گئی نوکرہ جڑھایا آس بھرات ہی ختم گئی آکول سجاد دے گئی بی بی آدھے اٹھ جاگ میڈا قیدی بچڑا تڑیاں پھپیاں لٹیا گئیاں اور تطہیر دے مالک بی بی اگو آج منزلہ شام دے پیا تطہیر دے مالک بی بی اگو آج منزلہ شام دے آزاد رو معافی مانگ کے دھوان بیا کرنا لکھواری آزاد رو کربلاچ مسلمان اترائی کم کیتن کیرا کام پہلے کٹھانے وط لٹانے لٹ ونجل تو بعد نہ حرام یا خیمہ کو پانی لایا آزاد رہی خیمہ ٹھار ونجیا مڑی سانی ڈوجہ خیمہ چوال ونجینا آزاد رجلہ سارے خیمہ جل گئن علی دھیاں اچھے جٹی بیتے آن چڑھین نجب دے پاسے مو کی تنے رنگے ترور گیا دے کھڑے نہیں آگا بجدی تڑیا دھیاں تو اور ساڑی آئی کر بابا امدادے اور ڈک ویڑ ونجل جے دھیاں کو